امریکہ تے ایران وچ جنگ دا معاملہ۔ امریکی ایوان نمائندگان وچ ٹرمپ دے اختیارات محدود کرن دی قرارداد منظور۔ قرارداد دے حق وچ 215 تے مخالفت وچ 208 ووٹ پئے۔ قرارداد ڈیموکریٹس ولوں پیش کیتی گئی۔ چار ریپبلکن ارکان نے وی ڈیموکریٹس دا ساتھ دتا۔ قرارداد دے تحت ایران دے خلاف جنگی کارروائی کانگریس دی منظوری دے بغیر نہیں ہو سکے گی۔ ہفتے دے آخر تک ایران امریکہ مذاکرات وچ پیش رفت دا امکان ہے۔ ایران دا یورینیم حاصل کر کے تباہ کر دتا جائے گا۔ اسرائیل ساڈا گریٹ پارٹنر ہے، اوہنوں ساڈی لوڑ ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا وائٹ ہاؤس وچ میڈیا نال گل بات۔ آکھیا، تہران نال مذاکرات وچ بہتری آ رہی ہے۔ اسی پہلی واری حزب اللہ نال گل بات کیتی۔ اسرائیل تے حزب اللہ نے اک دوجے اتے حملے نہ کرن دی یقین دہانی کرائی۔ بمباری توں ودھ آبنائے ہرمز دی ناکہ بندی موثر ہے۔ مفاہمت دی یادداشت اتے میرے دستخط توں بعد آبنائے ہرمز کھلے گی۔ ٹرمپ نے ایرانی سپریم لیڈر نال ملاقات دے امکان دا وی اظہار کیتا۔ امریکہ دے نال ساڈے رابطے منقطع نہیں ہوئے، مگر مذاکرات وچ کوئی پیش رفت نہیں ہوئی۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا لبنانی نشریاتی ادارے نوں انٹرویو۔ انہاں نے آکھیا، امریکہ تے ایران متن دے تبادلے دا جائزہ لے رہے نیں۔ جے اسرائیل نے بیروت اتے حملہ کیتا تاں ایران فیصلہ کن جواب دیوے گا۔ ایرانی وزیر خارجہ دے چھ ملکاں دے وزرائے خارجہ نال رابطے۔ ایرانی میڈیا دے مطابق عباس عراقچی دا پاکستان، فرانس، ترکیہ، قطر، مصر تے سعودی عرب دے ہم منصباں نوں ٹیلی فون۔ عباس عراقچی نے اسحاق ڈار تے فیلڈ مارشل سید عاصم منیر نال وی ٹیلی فونک گل بات کیتی۔ خطے دی تازہ صورتحال تے سفارتی کوششاں اتے تبادلہ خیال کیتا۔ وفاقی بجٹ 10 جون نوں پیش کیتا جائے گا۔ حکومت تے پیپلز پارٹی وچ اتفاق۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے وزیر خزانہ سینیٹر اورنگزیب دی پیپلز پارٹی دے سینئر رہنماواں دے نال مشاورتی ملاقات۔ ترجمان دے مطابق پبلک سیکٹر ڈویلپمنٹ پروگرام دے نال وسیع تر اقتصادی ترجیحات، مالی استحکام، فلاحی اقدامات تے ترقیاتی منصوبیاں اتے گل بات۔ بجٹ بدھ 10 جون نوں پیش کیتا جائے گا۔ وزیراعظم نوں متفقہ سفارش پیش۔ وزیراعظم آزاد کشمیر فیصل راٹھور ولوں پیش کیتی گئی قرارداد اتفاق رائے نال منظور۔ آزاد کشمیر اسمبلی وچ مہاجرین دی نمائندگی نوں تاریخی تے آئینی حقیقت قرار دتا گیا۔ آل پارٹیز کانفرنس نے مہاجرین دیاں نشستاں دا معاملہ آزاد کشمیر اسمبلی وچ لے کے جان دا فیصلہ کیتا۔ آزاد کشمیر دی سیاسی صورتحال، آئینی عمل تے عوامی معاملیاں اتے تفصیلی مشاورت ہوئی۔ وزیراعظم آزاد کشمیر نے آکھیا، طاقت دا استعمال نہیں کراں گے، معاملات گل بات دے نال حل کراں گے۔ پنجاب حکومت دا 12 جون نوں بجٹ پیش کرن دا فیصلہ۔ ذرائع دے مطابق محکمہ خزانہ پنجاب نے سمری وزیراعلیٰ آفس نوں بھجوا دتی۔ پنجاب دا ترقیاتی بجٹ 1450 ارب روپے متوقع۔ تیجے ڈرافٹ وچ 3425 ترقیاتی منصوبے تجویز کیتے گئے۔ 2699 نوں جاری، ست نویں تے 23 خصوصی منصوبے بجٹ وچ شامل کرن دی تجویز۔ محکمے نے 2700 ارب روپے توں ودھ ترقیاتی منصوبے تجویز کر دتے۔ 7 جون نوں تیراں دی بارش ہووے گی۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری دا چلاس وچ انتخابی جلسے توں خطاب۔ آکھیا، جیالے 7 جون نوں اپنی طاقت وکھان گے، اپنا وزیراعلیٰ منتخب کرن گے۔ بلاول دا وفاقی حکومت توں دیامر بھاشا ڈیم مکمل کرن دا مطالبہ۔ آکھیا، وزیراعظم صاحب، تسی ہن دیامر دے عوام نوں شہباز سپیڈ وکھاؤ تے دیامر بھاشا ڈیم مکمل کرو۔ مسلم لیگ نون نے گلگت بلتستان دی ترقی تے خوشحالی وچ اہم کردار ادا کیتا۔ نون لیگی رہنما سعد رفیق دا نگر وچ جلسے توں خطاب۔ آکھیا، عوام دا جوش و خروش ویکھ کے خوشی ہوئی۔ آئندہ وی علاقے دے عوام دی فلاح تے بہبود لئی کوششاں جاری رکھاں گے۔ ملک دی تعمیر تے ترقی تے منصوبیاں دی جلد تکمیل مسلم لیگ نون دا کارنامہ ہے۔ عوام لاہور، کراچی تے پشاور وچ ترقی ویکھ کے فیصلہ کرن۔ چیئرمین PTI Brussels گوہر دا GB election وچ پارٹی نوں یکساں موقع فراہم کرن دا مطالبہ۔ رہنماواں نوں صوبہ بدر کرن اتے افسوس دا اظہار۔ شکر وچ کارنر میٹنگ توں خطاب کردیاں آکھیا، کسے نوں الیکشن توں آؤٹ کرنا جمہوریت دا نقصان ہے۔ آئین تے قانون ہر پاکستانی نوں پورے ملک وچ جان دی اجازت دیندا ہے۔ افسوس ہے کہ ساڈے لیڈر نوں آن نہیں دتا گیا۔ تے پاکستان تے آسٹریلیا وچ فیصلہ کن ون ڈے اج کھیڈیا جائے گا۔ میچ قذافی سٹیڈیم لاہور وچ ہووے گا۔ تن میچاں دی سیریز 1-1 نال برابر۔